آمینہ لکھاں ہوڑ تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا آمینہ لکھاں ہوڑ تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا دنیا ساری اصلہ تو ہے جہندی دنیا ساری اصلہ تو ہے جہندی منتظر رب دا لے کے آخری پیغام آ گیا آمینہ لکھاں ہوڑ تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا تے میرے آقا دی آمد دی وجہ تو ہویا کیے نا جگ تے بہاراں آئیاں آقا تیرے آن تے پورا مشغول رہیاں چولا جلان تے جگ تے بہاراں آئیاں آقا تیرے آن تے پورا مشغول رہیاں چولا جلان تے دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا دھرتی تے جو خیر الانام آ گیا کیوں سیدہ ترجمہ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا جگ تے بہاراں آئیاں آقا تیرے آن تے ہورا مشغول رہیاں چولا جلان تے دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا دھرتی دے جو خیر الانام آ گیا آمینہ لکھاں ہوڑ تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا لقد من اللہ